جنائی دسدا وچ کربل دے مسلان دا پتر کریے بین جی آدھا پیاں ہائی روتا اکبر دی او شادی دی نائی ویکھیا پیو پرنا کے او میں کو جنائی دسدا وچ کربل دے مسلان دا پتر من نہیں سکتا بندہ شیعہ ہوئے تے ہائے نہ کرے آدھا پیاں کھڑا حق لا دیندہ ہے آج غازی نو اکبر دی لاش تے آکے اور کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی سانگ چے سیدہ دے جواب دے پیو دی کمر جھوک گئی